رات پھر انگریز نے مسلمانہ دے اتے انج دا ظلم کیتا 1857 دے اندر جدو جنگ آزادی ہوئی ہے نال حضرات انہاں نے 14,000 مسلمان علماء دا قتل عام انج کیتا ہے حضرات ایک ڈاکٹر دانش لکھ دے تاریخ ہجرت دے اندر کہ پشاور تو لے کے تے دہلی تکر یا دہلی تو لے کے تے پشاور تکر رستے دے اندر جتنے بھی درخت آندے نے کوئی ایسا درخت ایسا نہیں سی کہ جتھے مسلمان عالم دی لاش نہ لٹکائی گئی ہوئے حضرات دہلی تو لے کے پشاور تکر ہر درخت دیوتے مسلمان عالم نو لٹکایا جاندہ حضرات مار کے تے درخت دینال بن دیتا جاندہ پرندے آندے دا گوشت کھا جاندے ایدہ ٹانچہ ایسے طریقے نال لٹکیا رہندہ انہوں نشان عبرت بنایا گیا لوگوں جڑا انگریز دینال پنگا لوے گا انہوں انج مار دیتا جاوے گا حضرات انہوں نے مسلمانہ دے اندر ہندوستان دے اندر خوف پیدا شروع کر دیتا آخر کار اللہ تبارک و تعالیٰ نے حضرات خون رنگ لے کے آئی نے آخر کار خون رنگ لے کے آئی نے یار آزادیاں ایویں تے نہیں مل دیا آج اسی ایویں تے اپنے گھر دے اندر سکون دے نال نہیں بیٹھے پیچھے ساڑھے اسلاف دے خون شامل نے پیچھے ساڑھے قربانیاں شامل نے